खतीवा तेरे वाज साडा
حضور صحابہ کرام دی کچہری لگی نبی پاک صلی اللہ علیہ وسلم فروز نے ایک صحابی آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر گفت کی دی ہے چادر تحفے میں دیتی ہے جدو چادر تحفے میں دیتی ہے چادر تحفے دینا را صحابی کے حضرت عثمان غنی آپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم چادر دیتی تحفہ وچ ایک صحابی اٹھیا آپ نے فرمایا حضور تھاڈے تے چادر بڑی سونی لگدی پئی ہے چادر مینوں دے دیو آپ نے چادر اس صحابی نوں عطا فرما دیتی جدو صحابی چادر لے کے باہر جان لگیا نا تو عثمان غنی آپ کھڑے نے اور بیلیا چادر کتھے رہی ہے آپ نے فرمایا بھی تو حضور تحفہ دے دیتی ہے آپ نے فرمایا بول دینی ہے انہوں بیچنے ہی اس آگے ہاں بیچنا ہے کتنے اس کے 500 دی انہیں پھر واپس لے کے عثمان غنی نبی علیہ وسلم پھر جا کے تحفہ دے دیتی ہے جدو تیسری دفعہ وہ پھر گیا ہے نا نبی علیہ وسلم نے کچہری میں آدھا حضور تھاڈے تے چادر کیڑی سونی پی لگدی ہے چادر مینوں دے دیو آپ نے فرمایا بیلیا تو تے کاروبار ہی بنا لیا او تو وہی نازل ہوئی اے اللہ دے نبی نہیں کی کرنا ہے کہ سادیا خطیبا دیکھے نبی تیری زبان تے سج گیا ہے بے لفظ کیا
आखियां तो जा हबीबा तेरे बाद साडा कौन है अल्लाह दया हबीबा। और अमजद भाई ये नाद इसी धुन ने जिदों तक मैं नाद ना पढ़ा मेरी हाजिरी मुकम्मल नहीं होती। उस्ताद मदन वारिस सर कादरी साहब, मैं आपकी नजर ये शेर करने लगा हूं। आत निगारी काम बड़ा बड़ा
چند فکر پیش کر کے چلا جانا چاہتا ہوں لیکن اے او ذکر ہے جڑا میں نے جنت دی کلیوں میں کر دی نے مینوں مل کے والے علی دا ذکر کرنا ہے انشاءاللہ چند منٹ دی حاضری ہے اس تو بعد بڑے خوبصورت سنا خان سٹے فرما تشریف فرما نے اپنے اپنے ٹائم وچ حاضر ہو سکتا جڑے جڑے مولا علی نو مولا علی مندے دے رتھن بلند کرو اسے جو سوچ دے نال قصیدہ سماعت فرمانا ہے یا یعنی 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 ہر ولی دی صدا ہے یہی التجا ہر ولی دی صدا ہے یہی التجا پر مدد مدد ہے جہاں آخیا مدد مدد ہے جہاں آخیا آسمایا خیا سن حدیثوں کتب ہے قرآن خیا ہے زمیا خیا سمایا خیا سن حدیثوں کتب ہے قرآن خیا پاک مدنی دے سچے پیایا خیا پاک مدنی دے سچے پیایا خیا کیا تیری ہوے بلی تیری ہوے بلی تیری ہوے بلی یا علی یا علی حق دا بلی یا علی شیرے منور بھائی نے انتہائی خوبصورت وقت کا پیش کیتا ہر کلندر دے سچے امایا خیا ہر کلندر دے سچے امایا خیا ہے منور موالی دی جایا خیا ہے منور موالی دی جایا